السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایک سوال یہ بھی سی کہ آمین بھی آخنی چاہیے کہ نہیں آخنی چاہیے، تے چونکہ مطلب ہوئی ہے جڑا اللہ اور ان دے رسول دا جو پیغمبر نے دس دیتا ہے لا صلاۃ لمن لم یقرأ الا بفاتحۃ الکتاب والی روایت پیش کی تھی۔ ہن سورہ اے آمین کہن دے بارے دے اندر ہن کی کرنا چاہیے تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اذا امن الامام فامنوا من وافق تامینہ غفر لہ ما تقدم من ذنبہ، کہ نبی علیہ السلام نے فرمایا جدوں امام آمین آکھے تسی آمین آکھو، جن دی آمین امام دی آمین دے نال فرشتیاں دی آمین دے نال مل گئی، کیونکہ فرشتے بھی آمین آندے نے، جنہ دی آمین مل گئی اللہ ان دے اگلے پچھلے گناہ معاف کر دیں گے۔ اور پھر ایک روایت دے اندر یہ بھی ہے کہ صحابہ بیان کرتے ہیں کہ مسجد نبوی دے اندر ان المسجد للجۃ، کہ مسجد گونج جاندی سی ایڈی اونچی آواز نال صحابہ آمین آندے۔ اللہ مینوں تے تانوں آمین کہن دی توفیق عطا فرمائے۔